پہلا شرف اللہ نے حضرت حارثہ نو اے عطا فرمایا۔ دوسرا مقام توجہ کرنا، حضرت حارثہ نو جڑا مقام اللہ نے عطا فرمایا اے بدری صحابی نے، اے بڑا فضل ہے، بڑا کرم ہے۔ صحابہ وچوں جڑا بدری صحابی ہوئے اللہ نے انہوں نے بڑیاں شاناں اور عظمتاں عطا فرمائیاں۔ علامہ صاحب تشریف لے آؤ، منیر امان صاحب، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ جدو کوئی علامہ صاحب، قاری صاحب، سید بادشاہ تشریف لے آن تو ان جگہ دیا کرو، اللہ آپ کو سلامت رکھے۔ اچھا توجہ کرنا بھی، حضرت حارثہ بن نعمان بڑے پیارے جلیل قدر صحابی بدری صحابی نے، پہلا مقام انہاں دا اے وے کہ آپ بدری صحابی نے، دوسرا مقام اللہ نے فضیلت یہ عطا فرمائی، میرے آقا فرماندے نے میں جنت دیکھیا کہ قرآن پڑھن دی آواز آ رہی ہے، میں فرشتے کو پوچھا ہے کون پڑھ رہا ہے، تو میرے آقا دی بارگاہ عرض کر دینے یا رسول اللہ تھوڑا غلام حارثہ قرآن پڑھ رہے ہیں۔ دو فضیلتاں، تیسری فضیلت میرے آقا نے فرمایا حارثہ نو جو اللہ نے عطا فرمائی ایسے سخی سن، ایسے فضیلت والے سن کہ اپنے مکان لے کے میرے آقا دی خدمت دی اندر پیش کر دیندے سن۔ مکان خریدیا، پلاٹ خریدیا، جی آج دے دور دن اندر سمجھ لو، مکان خرید کے میرے آقا دے قدمہ دی اندر نشاور کر دینا، سونیا میں اپنی طرفوں تواڈی بارگاہ پیش کردا، مہمان خانے دے طور تے استعمال کرو یا گھر استعمال کرو، جس طرح میں کرو۔ تیسری فضیلت اللہ نے حضرت حارثہ نو اے عطا فرمائی۔ چوتھی فضیلت حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ عام صحابی نہیں، بڑے جلیل قدر صحابی نے جنہوں نے حضرت جبریل امین نو 2 دفعہ دیکھیا۔ ایک دفعہ مسجد نبوی شریف کے اندر حضرت حارثہ بن نعمان نے دیکھیا، دوسری دفعہ جناب والا میرے آقا علیہ الصلوۃ والتسلیم نے غزوہ حنین کے اندر دیکھیا اور فرمایا کہ اے حارثہ حضرت جبریل امین نو سلام پیش کر۔ ان ذرا توجہ کرنا، جس میں مقام تے تم لے کے جانا چاہنا، حضرت حارثہ بن نعمان نو اللہ نے اے فضیلتاں عطا فرمائیاں، اے شرف عطا فرمایا۔ میرے نبی نے فرمایا میں جنت دیکھیا ایک قرآن پڑھن والے دی آواز آ رہی ہے، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ توجہ کرنا، فرمایا قرآن پڑھن والے دی آواز آ رہی ہے، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ فرمایا قرآن پڑھن والے دی آواز آ رہی ہے، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ فرمایا قرآن پڑھن والے دی آواز آ رہی ہے، توجہ کرنا، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ فرمایا قرآن پڑھن والے دی آواز آ رہی ہے، اے توجہ کرنا، اے قرآن پڑھن والا عام نہیں ہے، صحابی رسول حضرت حارثہ میرے آقا پوچھتے نے اے جہے دسو تے صحیح اے جنت دے اندر قرآن کون پہ پڑھدا ہے، اے جنت دے اندر قرآن پڑھن والا کون ہے؟ فرشتہ عرض کردا ہے کملی والیا حبیبی یا رسول اللہ اے تہاڈا غلام حارثہ ہے جڑا قرآن پہ پڑھدا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والتسلیم مسکرائے، میرے آقا مسجد نبوی شریف کے اندر تشریف فرما نے، اللہ اکبر، میرے آقا صحابہ پہ فرما دے رہے اے میرے غلاموں، اے میرے صحابہ سنو، جس بندے نے ماں دا فرما بردار دیکھنا ہوئے اے میرا غلام حارثہ جے، اے میرا حارثہ غلام جے، پڑھدا مدینے دے اندر قرآن جے، جنت دے اندر حوراں نو آوازاں پیاں۔ محبت رکھو ذرا سبحان اللہ، بخل دا مظاہرہ نہیں، محبت رکھا ذرا سبحان اللہ۔ حارثہ حضرت حارثہ بن نعمان پڑھ دے زمین تے قرآن، پڑھ دے دنیا تے قرآن، پڑھ دے مسجد کے اندر بیٹھ کے قرآن۔ میرے آقا فرماندے نے صحابہ میرے حارثہ نو عام نہ سمجھنا، اے دیاں قرآن دیاں تلاوتاں میں جنت دے اندر سنیاں جے۔ فرمایا جنت دے اندر ایویں نہیں سنیاں، فرمایا ماں دا تابعدار ہوئے تے انج دا ہوئے، ماں دا فرما بردار ہوئے تے انج دا ہوئے۔ اے میرے صحابہ سنو، اگر چاندے جے ماں دا تابعدار بڑھنا تے میرے حارثہ والو ویکھیو قرآن ایتھے پڑھدا ہے، اللہ جنت دے اندر آوازاں پیا دیندا ہے۔ اللہ اکبر۔ اے حضرت حارثہ بن نعمان نو ماں دی وجہ تو اللہ نے شرف اور فضیلت عطا فرمایا۔ قرآن ایتھے پڑھ دینے، آوازاں جنت اندر جا رہی ہیں۔
حور و غلمان سن رہے ہیں. اللہ اکبر. اے مقام اے فضیلت اللہ نے انہوں نے عطا فرمایا. توجہ کرنا, میں ایک حدیث بیان کر دی تھی, دوسری بیان کرنے لگا. محبت نہ کہو سبحان اللہ. سنیو جوان نہ اتنا کہو ذرا سبحان اللہ. دوسری حدیث پڑھا اگر ذوق کی اجازت دے جناب. اللہ اکبر. توجہ کرنا, میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے نماز پڑھائی. نماز پڑھا کے بعد تشریف لے آئے, اور تشریف لے آ کے آپ نے دیکھا کہ آپ کی اکھاں چتھرو آ گئے. ام المؤمنین سیدہ طیبہ طاہرہ جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا امام بہقی نو پڑھ رہے ہیں, امام سیوطی نو پڑھ رہے ہیں. توجہ کرنا, عرض کر دیا یا رسول اللہ حبیب اللہ صلی اللہ علیہ وسلم, ہن تے ابو بکر بھی غلام ہے, عمر بھی غلام ہے, عثمان بھی غلام ہے, سونے عشرہ مبشرہ بھی غلام نے, بدر والے غلام نے, احد والے غلام نے. کی مطلب سونے جس پاسے کن لاواں چرچے تیرے نے. سونے ہن ہر پاسے غلام ہی غلام نے. اے اتھرو اے آنسو کس خوشی دے اندر, کس وجہ تو, کی غم میں. اللہ اکبر. امام سیوطی نقل پہ کر دینے, امام بہقی نقل پہ کر دینے. میرے آقا علیہ الصلوۃ والتسلیم نے جملے ارشاد فرمائے, فرمایا اے عائشہ لو ادرکت والدی او احدہما, فرمایا کاش کہ میرے والدین زندہ ہوندے. اللہ اکبر. کاش کہ میرے والدین زندہ ہوندے. لو ادرکت والدی, ماں باپ دونوں, یا او احدہما, انہاں وچوں کوئی ایک زندہ ہوندا. پھر توجہ کرنا, عظمت ماں دی شان اور عظمت سنن والے توجہ کرنا. فرمایا وانا فی الصلاۃ العشاء, اے عائشہ میں عشاء دی نماز پڑھ رہا ہوں, وقد قرأت فیہا بفاتحۃ الکتاب, میں قرآن دی تلاوت کر رہا ہوں عشاء دی نماز دی اندر. سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک پڑھن تو بعد الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم. فرمایا وانا فی الصلاۃ العشاء, عشاء دی نماز دی اندر وقد قرأت فیہا بفاتحۃ الکتاب, سورہ فاتحہ دی تلاوت کر رہا ہوں. فرمایا سورہ تلاوت کر رہا ہوں, سورہ فاتحہ پڑھ رہا ہوں, اللہ دی پاکی بیان کر رہا ہوں, اللہ دی حمد بیان کر رہا ہوں, اللہ دی کبریائی بیان کر رہا ہوں, او دی شانہ, او دی عظمتاں, او دے بلند مقام, او دی رفعتاں بیان کر رہا ہوں. اللہ اکبر. اے عائشہ میں باوضو مسجد کے اندر کھڑا ہو کے عشاء دی نماز کے دوران قرآن دی تلاوت کر دیا سورہ فاتحہ پڑھ دیا. فرمایا ادھروں آواز دین والی میری ماں یا میرا باپ اللہ اکبر کہندی تنادی یا محمد, اے میرے پیارے بیٹے محمد, اے میرے پیارے بیٹے محمد. اے عائشہ سن, لا عجبتها لبیک, فرمایا میں نماز چھوڑ کے ماں دے قدمہ دے اندر آ جاندا. لا عجبتها لبیک, لا عجبتها لبیک, عشاء دی نماز چھوڑ کے میں ماں دے قدمہ دے اندر آ جاندا. اے ماں دا مقام مرتبہ ہے. اللہ اکبر. اندازہ کر میرے تے تیرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے ماں دی شان اور عظمتاں, باپ دی شان اور عظمتاں بیان کر دیا. یا فرمایا کی مطلب علماء لکھ دے نے, فرمایا نمازاں تاں ہی قبول ہون گیاں, اے قرآن دی تلاوتاں تاں ہی قبول ہون گیاں, اے تہجداں تاں ہی قبول ہون گیاں. اللہ اکبر. اے درود و سلام پڑھنا, اے نیک اعمال کرنا, اے صدقات و خیرات کرنا, فرمایا تاں ہی قبول ہوئے گا جے ماں باپ تیرے تو راضی ہے. جے ماں باپ راضی ہے تو سمجھ لیں تو حاجی صاحب ہیں, پھر واقعی تو حاجی صاحب ہیں. جے ماں باپ راضی ہے تو پھر تو صوفی صاحب ہے, واقعی تو صوفی صاحب ہیں. جے ماں باپ راضی ہے تو واقعی تو پیر ہیں. جے ماں باپ راضی ہے تو واقعی تو اللہ دا مقرب بندہ اور نیک بندہ ہے. رب کعبہ دی قسم ہے جنہاں نو مقام و مرتبہ ملیا صدقہ ماں باپ دی دعا دی وجہ تو ملیا. دو حدیث مکمل. نہیں یقین تے یمن دے تاجدار خیر التابعین خواجہ ویسے کرنی نو پوچھ لے. گفتگو مکمل کر رہے ہیں. نہیں یقین تے خیر التابعین افضل التابعین, عاشقاں دا امام, عاشقاں دا پیشوا, دیوانیاں دا غلام, دیوانیاں دا بادشاہ حضرت خواجہ خواجگاں خواجہ اویس کرنی نو پوچھ لے. خواجہ اویس کرنی نو مقام نمازاں دی وجہ تو نا علماء بیٹھے نے توجہ کرنا. خواجہ اویس کرنی نو مقام و مرتبہ تہجد دی وجہ تو
نا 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 خواجہ ویسے کرنی نو مقام اللہ اکبر علم اور حیبت دی وجہ تو نا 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 عمل دی وجہ تو علم دی وجہ تو نماز نیک اعمال دی وجہ تو نہیں بلکہ ماں دی تابعداری دی وجہ تو ملے آجے قربان جاوا ویس تیری عظمتاں تو قربان جاوا ویس تیری عظمتاں تو قربان جاوا ویس تیری رفعتاں تو اللہ نے تینوں مقام و مرتبہ کی عطا فرمایا ویس اے ویخ ماں دی تابعداری کرن دی وجہ تو ماں دی فرما برداری کرن دی وجہ تو ماں دی خدمت گزاری کرن دی وجہ تو ماں دی رکھوالی کرن دی وجہ تو ماں دی حق دے اندر دعاوا کرن دی وجہ تو اللہ نے مقام کی عطا فرمایا میرے آقا نے فرمایا عمر جی یا رسول اللہ اے علی جی میرے آقا فرمایا جاؤ نہ میرے اویس کول اللہ اکبر جاؤ نہ میرے اویس کول جی یا رسول اللہ کرنا کیے فرمایا میرا جبہ لے جاؤ میرے اویس تو پیش کرنا جبہ لے جاؤ اویس تو پیش کرنا اور میری امت واسطے دعا کروانا قربان جاوا اویس تیری عظمتاں تو نبی آدھا نبی رسول آدھا سردار جے دے کلو دعا ماں پیا کردوا دے او ویسے کرنی رضی اللہ تعالی اللہ اکبر سمجھ آئی گل دی کہ نہیں آئی ویسے کرنی نو عام مقام و مرتبہ نہیں ملیا ایویں نہیں مل گیا اے ماں دیاں دعاواں دی وجہ تو ملیا جے ماں دی تابعداری دی وجہ تو ملیا جے عزیزان گرامی قدر اے جتنی فضیلت اے جتنا شرف اللہ نے بڑے بڑے اولیاء بزرگ اکابرین نو عطا فرمایا جنہاں نو مقام ہو چاہے جس فیلڈ دی اندر ہون سیاسی سماجی مذہبی جس انداز نہ لون سارے نو مقام و مرتبہ مل رہا جے تے ماں باپ دی تابعداری دی وجہ تو مل رہا جے